السلام علیکم۔ او آ جاؤ۔ ہاں جی۔ عید مینوں دینی اے، میں۔ لو ماں جی، ایہہ آ تہاڈی عید۔ عیدی جنت گل کی۔ جی، جزاک۔ اور یہ عیدی آپ کی۔ جزاک اللہ، thank you. کیسے ہو خیر مبارک؟ ادھر آؤ میرے پاس۔ میں سوچیا جی جیہڑا نا ایتھوں تہانوں دوروں ویو دکھاواں، پورا گھر نظر آؤ۔ ایہہ دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ہیگی جی سب بھین بھراواں نوں عید مبارک۔ عید دا دن وی اے تے میں سانوں تیار ہوئی نظر نہیں آ رہی ہیگی، کیونکہ نا ساری رات وی جاگدے رہے آں تے کم جیہڑا کردے رہے آں۔ انگیٹھی جیہڑی لانی سی ایتھے لگا دتی اے۔ تے ہن جیہڑا نا کھانا پینا ناشتہ وغیرہ وی کر لیا ماشاءاللہ۔ تے کھیر میں بنا کے رکھی اے تے ہن نا پچھلے گھراں دے وچ نا جا کے کھیر وی دے کے آنی آں۔ تے اس توں بعد میں ہجے مہندی وی نہیں لگائی ہیگی تے مہندی لگاؤں گی، لگا کے اس توں بعد میں وی تیار ہوں گی تے نال جنت گل نوں وی تیار کروں گی۔ تے عمران تے تیار ہو گیا، اماں جی وی تیار ہو گئے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ مقدسہ، کپڑے میرے پئے رکھ لا، میں جا کے نماز وی پڑھ آواں۔ یوٹیوب فیملی نوں میری طرفوں، امی جان دی طرفوں دل کی اتھاہ گہرائیوں سے عید مبارک۔ تے مسجد چ آوازاں پے رہیاں تے میں چلیا جی ہن اودھر۔ تے مقدس، ایہہ کپڑے چک لا، میں پڑھ آواں نماز تے فیر جیہڑا نا توں اودھر جا کے پچھلے گھراں چ دینی نا کھیر سیویاں۔ بس پچھلے گھراں چ فیر۔ ہاں، بھائی ہوراں نے دینی اے، پچھلے گھراں چ دینی اے۔ ٹھیک اے، اونی دیر توں فریش فروش ہو لا، مہندی شہندی لا لے، ہیں۔ رات تاں سارے ستے نہیں آں، دوپہرے آ کے سوں جاواں گے، ہیں۔ میں کہیا عید دی نماز پڑھ کے آ جاؤ۔ ہاں، میں چلیا، عید دی نماز پڑھن چلیا۔ میں جی چلیا جی، عید دی نماز ہن پڑھ آواں، ماشاءاللہ۔ چرخہ سی ایتھے رکھ دتا، ایہہ وی صاف ہو گیا۔ ماشاءاللہ جی، الحمدللہ مسجد وچ پہنچ گئے آں تے بندے اجے تھوڑے ہیں، کیونکہ 20 کو منٹ پئے نیں عید دے نماز وچ۔ ہن وضو کردے آں تے وضو کر کے فیر جی اللہ دے حضور پیش ہونے آں۔ اللہ پاک قبول کرے روزے وی تے عید وی۔ آمین ثم آمین۔ وسلم عليك۔ پاسے پئیاں نیں دعائیاں، تیرے ناں نیں دعائیاں، تیرے ناں۔ 150 دے گھر۔ ہاں جی، مرکزی قبرستان بھیرمل۔ ہاں جی، ہاں جی۔ عید پڑھی اے جی، عید پڑھن توں بعد جیہڑا پہلا جی سلام اے نا جی، اوہ قبرستان دے وچ اے۔ تے محمد اپنے بیٹے کول چلے آں۔ قبرستان دے وچ جی پہنچ آئے آں تے ایتھے ساڈے بیٹے دی جیہڑی قبر اے، اوتھے جی ہن پھل شل سٹدے آں تے فیر چلدے آں۔ آہ پھل پہلے وی کسے سٹے جی۔ آہ ساڈے بیٹے جی محمد دی قبر اے۔ آہ دیکھو نا جی، آہ اپنے بیٹے دی قبر اے حسن بھائی۔ آہ جی۔ السلام علیکم۔ السلام علیکم، ہاں جی۔ او عید مبارک۔ او واہ جی واہ۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی، میرا ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تہانوں گھنا دیوے، اللہ اس توں وی گھنا دیوے، تندرستی دیوے، میرے ساہ وی تہاڈے چ ہون۔ تہانوں صحت تندرستی دیوے ماں جی، خوش رہو۔ مقدس، عید مبارک بھائی۔ خیر مبارک۔ تہانوں عید مبارک۔ کیسے ہو؟ خیر مبارک۔ ادھر آؤ میرے پاس۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا ہوا ہے؟ کیا ہوا مانو کو؟ کیویں عید گزری اے؟ شکر اللہ دا، اللہ تہانوں الحمدللہ۔ تے ماں جی، آہ کپڑے کیہڑے پائے تہانوں؟ جیہڑے کپڑے دوسرے جا کے تے اوہ کتھے نیں؟ اوہ پئے نیں، اوہ وی تے ہن جھٹ سارے پائے نیں۔ نہیں، نہیں۔ فیر تساں عید مینوں دینی اے، میں۔ لو ماں جی، ایہہ آ تہاڈی عید۔ لو جی۔ اللہ تندرستی دے، اللہ۔ اوئے، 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 کیوں روڑی، کتنے بھاری کپڑے پہنے ہیں؟ یہ تو بہت بھارے کپڑے پہن لیے آپ نے۔ کس نے دے کے دیے؟ ہاں، کیوں رو رہے ہو آپ؟ آپ کو عیدی مل گئی ہے؟ عیدی مل گئی ہے؟ ہاں، پہلی عید ہے، پہلی عید ہے جنت۔ الحمدللہ جی گھر پہنچ آئے تے ماشاءاللہ جنت گل تے ماں نے تے مقدس نے کپڑے بدل لئے نیں۔ ادھر دیکھ، گلاب جامن۔ اوہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ امی جان کھا رہے، جنت گل نال لاڈیاں کر رہی جنت گل۔ قبرستان چوں جی میں ہو کے آ گیا تے محمد دی قبر تے گیا، اوتھے فاتحہ فوتحہ پڑھ کے پھل شل سٹ کے آ گیا۔ قدرتی گل، قبرستان دے باہر ہی پھلاں نال کھڑا سی۔ اچھا۔ تے بھائی ہوری the phone شون نہیں آیا؟ بھائی ہوری نہیں آیا امی نوں ملن عید تہانوں؟ بھائی آئے آ، آپے وی آئے سیگے تے امی نوں وی عید دے کے گئے، مینوں وی دے کے گئے۔ اچھا۔ ساڈا انتظار کردے رہے، سانوں ملی نہیں۔ امی تہانوں عیدی دے گئے بھائی ہوری؟ تے جنت گل نوں، تینوں وی؟ ہاں جی۔ تے میری دے گئے سی؟ نہیں، کہندے عمران آئے کیوں نہیں، اسی انتظار کیتا۔ تے کم از کم عیدی تے میری دے جاندے، ایہہ تے زیادتی ہے ویسے۔ میں کہیا کوئی نہیں، میں گھروں جا کے لے لوں اوہناں توں۔ معاف میں وی نہیں کرنا۔ ہاں، معاف میں وی نہیں کرنا۔ اچھا۔ سب نے نا ماشاءاللہ ضرور کہنا وا، اور میری بیٹی نوں دیکھو ماشاءاللہ نواں سوٹ پوا دتا وا، نال دی جوسنی میچ ہو گئی۔ تے دیکھو ایہدے کڈے سوہنے لگدے نیں چھوٹی۔ واؤ، توں تاں مہندی وی لائی پھردی ایں میرے پچھوں۔ تسی گئے، میں نال مہندی لائی، تیار شیار ہوئی، فیر رات ستی نہیں سیگی، تے میں فیر نا دنے اینوں سوایا، نال مہندی آپدی ہتھ لگ گئی، میں ساری جیولری لاہ کے رکھ دتی، آپ سو گئی۔ دکھا مہندی، مہندی دکھا۔ واؤ، گڈ۔ ایہہ جنت گل دی عیدی۔ اچھا، اچھا۔ لو جی، الحمدللہ، ایہہ ہن جی ساڈی لک ہیگی گھر دی، یعنی کہ جیہڑے رنگ رُنگ اسی کیتے، راتی تاں ہیگے سی نا اندھیرا۔ ہاں۔ اندھیرا سی جدوں رنگ رُنگ کیتے آ۔ ہن اللہ نے روشنی کیتی ہے، دن چڑھیا تے ہن دیکھو جی، اوہ انگیٹھی لائی ہے، تھلے گھڑے پئے، تہانوں کداں لگ رہیا۔ تے آہ اٹاں نوں رنگ کیتا۔ آہ دیکھو۔ ویسے میں برتن اکٹھے کر کے تے مٹی تے اکٹھے کر کے سارے دھو کے رکھے۔ میں کہیا ایہہ چیزاں جیہڑیاں جھولنیاں وا۔ تے جنے دیکھے نا بھانڈے سارے اکٹھے کر لئے، میں کہیا سارے لا دینے۔ گڈ ہو گیا۔ تے ماشاءاللہ امی جان نوں سوٹ ویسے بڑا پیارا لگ رہیا ہے۔ ہاں، جتی وی سوہنی ہے۔ ہاں، جتی وی سوہنی ہے۔ تے نالے نا عمران ماشاءاللہ مہمان وی آ رہے اپنے، تے آپاں جلدی نال چارپائیاں وغیرہ سیٹ سُٹ کر لئیے۔ تے کمرہ تے میں سیٹ کر لیا وا۔ تے جنت نوں امی نوں پھڑا دیندے آں۔ تے امی پھڑ کے بہندے آ تے آپاں جلدی نال۔ چلو جنت گل نوں پھڑا دے امی نوں۔ تے کرسیاں تاں دھوتیاں پئیاں ہیں، کرسیاں رکھ دینے آں، منجیاں ایتھے جوڑ دینے آں، کی خیال ہے؟ کیونکہ نا ہن ایس ٹائم نا باہر بیٹھن روشنی چ نا اچھا لگے گا۔ ہاں۔ جے کہن اندر بیٹھن تاں اندر بیٹھ جائیں گے، تے باہر۔ ویڈیو دے وچ جی ویسے مہمان جیہڑے ساڈے کول آ رہے نیں، تہانوں شاید اندازہ ہو کہ ویڈیو دے وچ بالکل نہیں ہوندے، نہ آؤندیاں، نہ جاندیاں، نہ بیٹھیاں، نہ۔ ماشاءاللہ جی، ساڈے گھر مہمان آئے عید دے دن نا، فیر مہماناں تک، مہماناں دے بغیر تے جیہڑی عید آ اوہ ادھوری ہے۔ تے ماشاءاللہ جی، میری آپی ہونی آئے ہوئے آ۔ تے ہن چلدے آ جی، اوہناں نے کھانا پینے، مطلب کھانے پینے واسطے جی چائے بنائی، اوہناں نوں چائے بہت پسند سیگی۔ تے چائے کیہنے بنائی سی؟ عمران نے، کیونکہ عمران دے ہتھ دی چائے جیہڑی بڑی مشہور ہو گئی۔ ہاں، آپی وی کہندے سی نا کہ اسی عمران دے ہتھ دی چائے پینی ہے، بھائی دے ہتھ دی۔ جی۔ مہمان آئے آ، ہو کے چلے گئے آپی ہونی، تے نالے آپی ہونی نا جنت گل نوں عیدی وی دے کے گئے آ، اور ماشاءاللہ بیٹھے سی تے گپ شپ لگائی، بہت مزہ آیا۔ تے نالے جتھے کمرے دے وچ جیہڑیاں چادراں وچھیاں سی نا ماشاءاللہ، ایہہ نا آپی ہوناں نے لے کے دے کے گئے سیگے اک دن پہلے، یعنی کہ چاند رات والے دن۔ تے کہندے سی نا عید والے دن تسی وچھانی ہے، تے ماشاءاللہ اکو جیہا سیٹ جیہڑا وچھایا نا تے کمرہ میرا نا سج گیا وا۔ ہاں، ادھر وی وچھائی ہوئی ہے، دو چارپائیاں تے اک اس چارپائی تے۔ جنت گل دا جیہڑا جھولا نا ایتھے رکھ دیندی آں، تے ایدھر لیٹ جاندی آں تے ایدھر دا جھولے دیندی رہندی آں۔ ایہہ جی۔ ہاں، ایداں تاں ہلا کے توڑ لیویں گی۔ نہیں، آرام نال، مطلب ایہہ اس طریقے نال، ہولے ہولے۔ اوہ دکاناں بند نیں، سیل تینوں لے دیاں گا، ٹینشن نہ لے۔ ایہہ تاں بھجا بھجا کے نا سیل ہو گئے۔ اوہ لے دیاں گا، انشاءاللہ لے دیاں گا۔ سویرے نا، اج عید دے۔ ہے نا جنت گل؟ میری بیٹی نوں ماشاءاللہ جنت سارے گل۔ چل، اپنی ساری یوٹیوب فیملی نوں عید مبارک ہے۔ ہاں، عید مبارک ہے پت۔ عید پت، عید مبارک ہے پت۔ پت، عید مبارک ہے، شاباش۔ اچھا، رو کے کہنا۔ چل ٹھیک ہے، چپ کر، چپ کر۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، نہیں، نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، امی جان نے جیہڑے نا چھاپاں ایہہ پا لئیاں کناں دے وچ لمیاں لمیاں، بڑیاں پرانیاں مینوں لگدا ہے چھاپاں امی دیاں۔ ایہہ امی کنے دا چھاپاں لئیاں سی سونا؟ ہیں؟ کنے دی لئیاں سی؟ کوئی کنے لکھاں دیاں آئیاں امی؟ 200-300، اوسے توں سستیاں۔ اودوں سونا سستا؟ کنے دی گئیاں نیں امی، دسو کھاں بھلا۔ 2-3 ہے۔ لکھ دیاں؟ 5-6 لئے نے۔ 5-6 لکھ؟ 500-600۔ اچھا۔ لکھ آلو، لکھ نہیں۔ واہ، سرمہ وی امی پا لیا تسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنت گل جی ساڈی رون لگ گئی سی۔ امی کول تے مقدس نوں میں کہیا ایہنوں توں جیہڑا نا بھکھ لگی اے، ایہدا پیٹ بھر، تے منجیاں جیہڑیاں جی میں کہیا چک کے میں آپ ای رکھ لواں۔ اک آہ منجی اے جی، ایہہ رکھدے آں۔ امی، گدا تے تکیے چک کے لیا دو تن۔ ہاں، گدا وی لئیو تے تکیے وی دو تن۔ الحمدللہ جی، چارپائیاں تاں میں وچھا دتیاں کچھ ایس طرح۔ تے اودھر اسی گدا وچھایا لتاں پچھے، کیونکہ گدا ساڈے کول اکو ای سی۔ تے چارپائی دے نال میز رکھ دتی، کرسیاں، ٹھیک ہو گیا۔ تے گھر وی ماشاءاللہ ہن بڑا خوبصورت لگ رہیا۔ میں سوچیا جی جیہڑا نا ایتھوں تہانوں دوروں ویو دکھاواں، پورا گھر نظر آؤ۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا پیارا لگ رہیا اے۔ بھاویں کچا لیکن خوبصورت لگ رہیا اے۔ مٹی دا بنیا ہویا سارا، صرف آہ دیوار سائیڈ تے جیہڑی نا ایہہ ہیگی پکی، باقی سارا مٹی دا گھر۔ اج آہ چوپنی ڈگی کھڑی اے، لے، راضی ایں؟ چوڑیاں پائیاں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اللہ نظر بد توں بچائے۔ آمین۔ یا اللہ، سب دی اولاد نوں نظر بد توں بچا، سب دی اولاد دی زندگی کر، سب دی اولاد نوں تندرستی دے، سب دی ماں باپ نوں تندرستی دے۔ کداں ہن جنت گل خوش ہو گئی؟ ہیں؟ چوڑیاں پا کے میرا پت خوش ہو گیا۔ لے جی، اگلا سوٹ لاہ تا جنت گل دا، نواں سوٹ پا تا۔ سرما رہ گیا صاف کرنا۔ سرما اے، ماشاءاللہ، ہسدی پئی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دھیاں بہت قیمتی ہوندیاں جی، دھیاں انسان دی زندگی دا سرمایہ ہوندا۔ اوہ اک سانگ بنیا ہویا اے، ہائے او میرے سوہنیا ربا، کنے جمیاں کنے لے جانیاں، دھیاں رانیاں۔ ماشاءاللہ، امی جان ڈیرے تے بہہ گئی، آ کے ڈیرا بنا کے۔ ماشاءاللہ، جیہڑیاں چوڑیاں نا آ گئیاں، پوریاں ہیگیاں جیہڑیاں کلاس کے آ رنگ برنگیاں۔ ہاں۔ جیہڑیاں دوسریاں سی نا، اک آپی دوسرا جوڑا لے کے چمکیلا جیہا۔ ہاں۔ رنگ برنگا اوہ وی سیگا۔ تے اوہ تے جیہڑا آپاں لے کے آئے سی گولڈن، ایہہ دونے سیٹ جیہڑے نا بڑے سی، بس آہی آئے ماشاءاللہ۔ ایہہ آپی نوں اندازہ سی نا، تاں ای اوہ اس واسطے لے آئے۔ ادھے میں ادھر پا دتے تے ادھے ادھر پا دتے۔ ماشاءاللہ۔ ایہہ دیکھو کداں پھڑی ماشاءاللہ۔ اج نا ماشاءاللہ عید دا دن وی اے اور تہانوں جداں کہ پتہ کہ اسی نا روز رات نا لیٹ سوئی دا وا تے گھر نوں سجائی دا وا، گھر نوں سوہنا کری دا وا، کم شم کری دا، پھل بوٹے بنائی دے، لپائی کیتی، تھکاوٹ بہت زیادہ ہو جاندی اے۔ ایہہ فیر چپ کرا کے نا باقی گل بعد چ کر۔ ایہہ محنت دا جیہڑا صلہ وا نا، ساڈے بھین بھراواں دی سپورٹ اے۔ تے تسی زیادہ توں زیادہ سانوں سپورٹ کرنی اے تاکہ ساڈے جیہڑے لکھ سبسکرائبر ہن نا، اوہ پورے ہو جان۔ تے کیونکہ ایہہ ادوں پورے ہونے جدوں تہاڈی سپورٹ ہوئے گی سانوں۔ اور ساڈی ویڈیو نوں جیہڑا نا جی ریکویسٹ اے، عاجزانہ ریکویسٹ اے، شیئر کیتا کرو اور پوری واچ کیتی کرو۔ تہاڈی ایہہ سپورٹ، ہاں، تہاڈی ایہہ سپورٹ ساڈے واسطے بہت زیادہ وا۔ اہمیت رکھدی۔ اہمیت رکھدی۔ اللہ پاک تہانوں عزتاں، صحتاں، کامیابیاں دیوے۔ آمین ثم آمین۔ دنیا اور آخرت دے وچ۔ آمین۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فرینڈ نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔